پسینے نو اما عائشہ نے صاف کیتا آقا دے پسینے نو اما عائشہ نے صاف کیتا تائیوں عائشہ دی چادر دا تائیوں عائشہ دی چادر دا مہکار برا سونا عرشاں تو مولا نے لوگوں دتیاں گوائیاں نے عرشاں تو مولا نے لوگوں دتیاں گوائیاں نے میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا جڑا ماں مندا اچھی آواز نہ کہے سبحان اللہ میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید واللہ المستعان علی ما تصفون انہ علیم بذات الصدور وہ اللہ پروردگار دی ذات جنہیں توانو تے منو آج پھر ایک دفعہ خطبہ جمعہ دے اندر جمع کیتا ہے اللہ نے بیٹھن دی توفیق عطا فرمائی ہے میں دعا کرنا اللہ ساڈا سب دا ایتھے جمع ہونا اپنے دربار اندر قبول فرمائے اسی طرح اللہ پاک جنت دے اندر بھی کٹھیاں فرمائے اللہ جمعے تو بعد نکلن تو پہلا ساڑھے کبیرہ سگیرہ گناہاں نو معاف فرمائے دن دے سیام رات دے قیام اللہ اپنے دربار اندر قبول فرمائے ایک رمضان ہے عظیم مسلمان کلمہ پڑھے ہے نبی پاک دا پھر جمعہ مسلمانہ دی عید دا دن ہوندا ہے اللہ پاک ساڈا سب دا ایتھے بیٹھنا ساڈے دل دیاں نیک تمنا خواہشات نو پوریاں فرمائے حضرات ازواج مطہرات ایکاؤں نے اہل بیت نبی پاک علیہ السلام دیاں بیویاں اللہ پاک نے نبی دیاں بیویاں نو عام عورتاں نالوں الگ اور عام عورتاں نالوں مقام اندر زیادہ عزت شان اور درجہ عطا فرمایا نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں جڑیاں بیویاں نے نبی پاک تو بعد انہاں دا نکاح کدھرے نہیں ہو سکدا اللہ نے اس چیز دی اجازت نہیں دیتی اور نبی علیہ السلام دیاں جتنیاں بیویاں نے یہ ساریاں مومنہ دیاں ماواں نے اور جڑا ماں ماند ہے ادب کرد ہے او دا بیرا پار ہوئے گا جڑا ماں دا انکار کرے گا او دا مکمل اسلام اور ایمان مکمل نہیں ہو سکدا جس طرح اسی آج ساڑھے بچیاں نو انڈیا دے سارے گلوگراں دے نام یاد نے بڑے بڑے سنگراں دے نام یاد بڑے بڑے ایکٹراں دے نام یاد بڑے بڑے فنی لوگاں دے نام یاد نے آج بدبختی اے ہے کہ ساڑھی اولاد نو نبی دیاں بیویاں ساڑھیاں ماواں دی پہچان نہیں تے نام یاد نہیں میں جڑے محکمہ تعلیمات نے تعلیم دین والے میں گزارش کرانگا جس نصاب دے اندر تسی انگلش پڑھا دے ہو تھے نبی دیاں بیویاں دا ذکر بھی کیتا جائے تاکہ سانو پتہ لگے کہ ساڑھیاں ماواں دا نام کیے اونا دی عزت کنی اونا دا احترام کنہ حضرت سیدہ خدیجہ ذرا میں ہون بار بار نبی علیہ السلام دیاں بیویاں دا نام لینا تو سا رضی اللہ تعالیٰ عنہ کہنا ہے پہلی بیوی سیدہ حضرت خدیجہ آکھو رضی اللہ تعالیٰ عنہ دوسری بیوی
سیدہ سودا رضی اللہ تعالی عنہا، تیسری بیوی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی جنہ دا نام حضرت ماریا رضی اللہ تعالی عنہا ہے، چوتھی بیوی نبی علیہ السلام دی جنہ دا نام حضرت حفصہ، پنجویں بیوی نبی علیہ الصلوۃ والسلام دی جنہ دا نام ام حبیبہ، چھویں بیوی نبی علیہ الصلوۃ والسلام دی جنہ دا نام ماریا ہے، ستویں بیوی نبی علیہ الصلوۃ والسلام دی جنہ دا نام سیدہ ممونہ ہے، نویں بیوی نبی پاک علیہ السلام دی سیدہ جویریہ، انہاں تو بعد میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بیوی سیدہ صفیہ، سیدہ جویریہ اور حضرت سیدہ امی عائشہ صدیقہ آکھو رضی اللہ تعالی عنہا۔ نبی پاک دی جڑی سیدہ عائشہ بیوی سی اے کمواریاں سن، باقی ساریاں شادی شدہ سن۔ نبی علیہ الصلوۃ والسلام نے نکاح فرمایا، میں تو انہوں نام سنائے نے، یہ تسی جمعے تو بعد اپنی اولاد نو سناؤ، یاد کرواؤ تاکہ ماں دی پہچان ہو جائے۔ اور اللہ پاک نے انہاں دا ذکر قرآن اندر کیتا ہے، بڑی محبت نال ہمہ تن گوش ہو کے بیٹھنا۔ میری دعائے اے 17 رمضان دا دن آن والا ہے، کل یا پرسوں 17 رمضان ہے، حضرت سیدہ امی عائشہ دی وفات دا دن ہے۔ توجہ کرنا، میں تو انہوں اپنی ماں دی پہچان کراما۔ یاد رکھیا جے جڑا اہل بیت دا منکر ہے اس دنیا دے اندر مسلمان نہیں ہو سکدا، او دا دائرہ اسلام نال کوئی تعلق نہیں۔ بڑی محبت نال سننا درا، نبی دیاں بیویاں، مومنہ دیاں ماما، اللہ پاک نے قرآن اندر انہاں دا ذکر فرمایا ہے۔ اللہ دے قرآن وال بڑی محبت دے نال غور کریا جے اور ہمہ تن گوش ہو کے بیٹھنا۔ اللہ توڑا سب دا بیٹھنا قبول فرمائے۔ عزیزان من میرے مسلمان میرا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ نے سینے تے قرآن نازل فرمایا۔ مالک کائنات فرمان دینے خالق کائنات دا قرآن سنیا نے فرمایا، یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا۔ فرمایا نبی دیو بیویو تسی عام عورتاں دی طرح نہیں دے، تسی آلہ دے، تسی بڑیاں اللہ دے قریب عورتاں دے۔ فرمایا تسی اپنے پردے دا خیال رکھیا دے اور اپنی آواز نرم رکھیا دے۔ نرم لہجے نال اللہ نے نبی دیاں بیویاں نو سمجھاندیاں کائنات دیاں مومنہ عورتاں تک ایک پیغام دیتا وے۔ سمجھا اللہ نبی دیاں بیویاں نو رہنے کہ ساری امت نو انہاں نو نمونہ بنایا۔ نبی دیاں بیویاں نو ساڈیاں بہناں واسطے، ساڈیاں بیٹیاں واسطے، ساڈیاں ماواں واسطے فرمایا کسے نال نرم لہجے نال گل نہ کریا جے، کتے او دے دل دے اندر اے قرآن دا ترجمہ پیا پڑھنا، کتے او دے دل دے اندر تواڈے واسطے محبت جیسی مرض نہ بیٹھ جاوے۔ فرمایا اگلی گل ترجمہ فرمایا، جیڑی بھی گل کرنی صاف گل کریا کرو، جھوٹ نہ ہووے گل دے اندر۔ تے اگے میرے آقا علیہ السلام دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا، آکھیا سونیا اپنیاں بیویاں نو کہہ دیو نا تسی آلہ جے پہلی گل ایوے دوسری گل ایوے۔ فرمایا تسی اینا ساریاں عورتاں جو افضل جے، تسا اپنے پردے دا خیال رکھنا تے اے تسا نرمی دے نال کسے نال گل بھی نہیں کرنی، اور جیڑی بھی گل کرنی ہے صاف کرنی ہے۔ اگلا ترجمہ فرمایا اپنے گھراں دے اندر رہنا، باہر نہیں جانا، اپنے گھراں دے اندر رہ کے
زندگی گزارنی ہے تے اگلی گل میرے آقا فرماندے نے باہر نکلنا بن سور کے نہیں نکلنا یہودیاں جیسیاں عورتاں دیاں حرکات نہیں کرنیاں اگلی گل سنیا جے فرمایا وَأَقِیمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاةَ نماز قائم کرنا تے زکات ادا کرنا تے اللہ تانوں ساریاں نو بچانا چاہندا ہے اے قرآن دی آیت دا ترجمہ سنیا جے اور میرے آقا علیہ السلام فرماندے نے اے بندہ نوجوانو اے گل سنیا جے آقا فرماندے نے بندہ اللہ دے قریب سب نالوں زیادہ اودو ہوندا وے جدوں بندہ سجدے دی حالت دے اندر ہوندا وے جڑوں مومن سجدے دی حالت دے اندر ہوندا وے عورت اللہ دے قریب اودو ہوندی ہے جدوں اپنے گھر دی چار دیواری دے اندر رہندی ہے اللہ نے نبی علیہ السلام نے فرمایا آئیے میں جلدی دے نال آج بڑیاں اہم گلاں تواڈے دل تے لکھنا چاہنا وا اے مسلمانوں سنیا دیدارا اے مدینے دے اندر اے سارے میرے آقا علیہ السلام دے غلام میرے نبی سمیت مدینے دے اندر گئے نے انہاں مدینے دے اندر کاروبار شروع کیتا تے اللہ پاک نے مومناں دے کاروبار تے تجارت دے اندر برکات دا نزول کر دیتا وے جدوں برکتاں پہ گئیاں نے تے انہاں عورتاں نے اپنے کڑے تے کاٹن اے جڑے کڑے نے سونے دے کڑے اور اپنے کانٹے بنوانے شروع والیاں بنانیاں شروع کر دیتیاں نے اے مدینے دے اندر سونا عام ہو چکیا وے تے ساریاں بیویاں میرے مصطفیٰ دیاں آ جاندیاں نے آ کے آندیاں نے سونیاں اے سانوں میں کنگن سونے دے بنوا کے دیو نا اے سانوں میں کانٹے لے کے دیو والیاں سونے دیاں تے میرے پاک پیغمبر علیہ السلام نے جدوں اے گل سنیے آقا فرماندے نے آج تو بعد 30 دن میں تواڈے قریب نہیں آواں گا آقا علیحدہ ہو جاندے نے اے ساریاں بیویاں نو چھڑیا تے میرے مرشد پاک علیحدگی اختیار کر لیندے نے میرے ابیرا توجہ کرنا دارا اے 29 دن آیا تے میرے آقا سیدہ حضرت عائشہ دے حجرے دے اندر آئے نے آقا فرماندے نے عائشہ آج میں تیرے کول آیا مینوں یاد بڑی آ رہی سی تے سیدہ فرماندیاں نے سونیا اجے 30 دن نہیں ہوئے 29 دن ہو گئے نے تے میرے آقا مسکرا کے فرماندے نے مہینہ 29 دا بھی آ جاندا وے اے میری عائشہ توجہ کرنا دارا انج امی عائشہ نو سامنے بٹھایا تے آقا فرماندے نے عائشہ اگر تینوں دنیا دا مال چاہیدا وے اگر تینوں زیورات چاہیدے نے اگر تینوں پان واسطے کنگن تے سونا چاہیدا وے اگر سونا دنیا دا تے تینوں نبی نو چھڑنا پوے گا تینوں اپنے خامد نو چھڑنا پوے گا میرے ابیرہ تے سیدہ دیاں کھامبر سگئیاں فرمایا اللہ دے پیغمبر مینوں سونا نہیں چاہیدا مینوں دنیا دا مال نہیں چاہیدا مینوں آمینہ دا لال چاہیدا ہے صلی اللہ علیہ وسلم میرے ابیرہ اس واسطے میں کہنا لوگو سوار ارضی ہرازی تے کریے شکر ربانا سوار اسی ہرازی تے کریے شکر ربانا ساڑی بانڈ محمد آیا تے سرور دونا جہانا
تے لوگ کرانو ہے لے کر جامن تے اٹھ بکریاں گائیں اسی کرانو لے کر جائیے تے حوضے کو سرداؤ سائیں جنہاں نو نبی پاک مل جاون انہاں نو دنیا دے مال دی لوڑ پہ سکدی نہیں پہ سکدی حضرت عائشہ صدیقہ ان سنیا جے ماں دا تعارف کیے عزیزان من میرے مسلمان میرا اس بات پر غور کرے آجے توجہ کرنا دارا سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ جنہ دا باپ بھی مسلمان ہے جنہ دی ماں بھی مسلمان ہے جنہ دیاں بہنہ بھی مسلمان ہے سیدہ امی عائشہ خود بھی مسلمان نے توجہ کرنا دارا جوانی دے اندر قدم رکھے تے میرے پاک پیغمبر علی صلاۃ و سلام دی بیوی سیدہ فرمان دیا نے جدوں میں پہلی دفعہ جوانی دے اندر قدم رکھے پہلی بار میں نبی محمد نو ویکھیا صلی اللہ علیہ وسلم اس تو بعد میں زندگی دے اندر کسے نو بھی ویکھنا پسند نہیں کیتا سیدہ امی عائشہ دی عمر 7 سال تے میرے آقا دے نال نکاح ہویا سیدہ دا جدو 10 سال دی عمر ہوئی میرے نبی علیہ السلام دی رخصتی ہوئی سیدہ 10 سال دی عمر تے آسمانہ تو جبریل میرے آقا علیہ السلام نو ایک تصویر لے آکے دیا کر داؤ آقا علیہ السلام فرمان دینے عائشہ اے بیخنا جبریل کھڑاوے تے تیریاں تصویرہ منو آج 3 دن ہو گئے نے تیریاں تصویرہ رمال دے اندر لیا کے منو جبریل بخاندہ رہا اللہ دے نبی دی اللہ نے توڑے واسطے اس بیوی دا انتخاب کر لے آوے اے دنیا تے بھی توڑی بیوی ہے قیامت والے دن میں ختیجہ توڑی اس عائشہ توڑی بیوی ہوئے گی اور میرے آقا علیہ السلام نے نکاح فرمایا اور سیدنا حضرت آقا علیہ السلام جس دن سیدہ امی عائشہ دے گھر دے اندر ہوندے نے تے میرے آقا علیہ السلام نو لوگ تحفے دیا کر دے اس دن جدوں سیدہ دے گھر دے اندر ساریاں بیویاں آئیاں کٹھیاں ہو کے آندیاں نے اللہ دے پیغمبر جدوں توانو امی عائشہ دے گھر ہوندے ہو انہوں توانو تحفے زیادہ ہوندے نے ساڑے گھر نہیں ہوندے تے حضرت آقا علیہ السلام فرمان دے نے فرمایا امی عائشہ حضرات کون اما عائشہ سنیا نے آقا فرمان دینے جدوں میں حجرائے عائشہ دے اندر ہونا ما اس دن جبریل بھی آمداوے ایدے بارے گل نہ کرے آجے حضرت ایک دن جبریل آئے نے آکے آمدے نے اللہ دے نبی دی میرا سلام اپنی بیوی عائشہ نو دے آجے رضی اللہ تعالی عنہ جنہوں نوریاں دا سردار سلام کردہ او نبی دی بیوی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ میرے ابیرہ توجہ کرنا دارا کون اما عائشہ صدیقہ وے جنہ دی عزت دے اندر اللہ پاک نے قرآن اندر 18 آیات نو نازل فرمایا جنہ تو 2210 حدیثاں مل دیاں نے بخاری دے اندر 54 حدیثاں جڑیاں امی عائشہ تو مل دیاں نے مسلم دے اندر 68 حدیثاں جڑیاں اما عائشہ تو مل دیاں نے میرے ابیرہ توجہ کرنا دارا سیدہ عائشہ ایک سفر تے جا رہیاں نے تے میرے آقا علیہ السلام نال چل دے ہوئے جا رہے نے حضرت امی عائشہ دا ہار گم ہو گیا ہار گم
میں آویں تے میرے آقا علیہ السلام دے صحابہ ایک جگہ تے پراؤ ڈالیا تیمم دا مسئلہ سنیا جے جدو ہار گم ہویا وے تے سارے ہار لبنا شروع کر دیتا وے میرے ابیرہ تے مسلمانہ دے ایک جماعت نے آکھیا ابو بکر اے تیری بیوی دی وجہ تو آج سانو پانی نہیں پیا ملدا اے تیری بیوی نے سانو تکلیف دے اندر پا دیتا وے آقا علیہ السلام اندر آئے نے اے مسلمانوں اے گل سنیا جدارا آقا علیہ السلام اندر آئے نے تے میرے پاک پیغمبر علیہ السلام دا اے حضرت ابو بکر اندر آئے نے تے میرے آقا علیہ السلام دا اے جو سیدہ عائشہ نے ہاتھ پکڑیا ہویا اے جو میرے آقا دے قدماں دے اندر بیٹھیاں ہویاں نے اے مسلمانوں بیویاں دا نیک ہونا اے اللہ دی رحمت ہوندی دے اے جو قدماں دے اندر بیٹھے ہویاں نے اور میرے آقا علیہ السلام دے کھولا کے حضرت ابو بکر نے حضرت عائشہ نو 3 حجہ ماریاں نے اے تیری وجہ تو مسلمانہ نے منو گل کیتی ہے آسمانہ تو آواز آئیے آکھیا ہوئے اللہ دے پیغمبر وحی دا نزول ہویا وے آکھیا اللہ دے پیغمبر اینا نو کہہ دیو نا صدیق نو کچھ کہنا نا صدیقہ نو کچھ کہنا اگر توانو پانی نہیں ملیا اے مٹیاں تے ہاتھ لا کے نمازہ پڑھ لو میں اللہ تواڈیاں نمازاں قبول کر لواں گا اے با امی عائشہ تیری عظمت تو صدقے جاواں اے جدوں میں مشکل آندی ہے ساڈی ماں تے آسماناں دا رب خودی بول پیندا دے اے مسلمانوں جنہاں دا تعلق رب دی ذات نال ہووے اللہ کسے میدان دے اندر کانڈ نہیں جے لگن دیندا اے امی عائشہ نو آقا فرماندے نے عائشہ سونی ہے جدوں میں تیری عزت گل آندی ہے رب خود بول پیندا وے اللہ جبریل دے ذریعے بول پیندے نے میرے ابیرہ سنیا دے درا اے ماں دا انکار کرنا والیا اے ماں نو کئی بدبخت گالیاں کھڑ دے دے حضرت عائشہ دا انکار کر دے نے میرے ابیرہ سنیا دے درا ایسے کنے مسائل نے جڑے سیدہ عائشہ نے ساڑھے تک پہنچائے نے آقا علیہ السلام دی کم عمر بیوی اللہ پاک نے اللہ کا دی زندگی نو ساڑھے تک پہنچانا سینا حضرت امی عائشہ تھوڑی آواز کھولے آجے حضرت امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دی وجہ تو میرے ابیرہ توجہ کیسے مسائل عورتاں دے حیض دا مسئلہ امی عائشہ صدیقہ نے بیان فرمایا میرے ابیرہ عورتاں دے مخصوص ایام دے اندر عورتاں کھانا بنا سکدیاں نے ایک اللہ سیدہ امی عائشہ نے دسیاں نے عورتاں مخصوص ایام دے اندر اپنے خامد نو کھانا کھلا سکدیاں نے بچیاں نو دودھ دے سکدیاں نے مسائل امی عائشہ صدیقہ نے بیان فرمائے نے عورت حیض تو بعد جدو پاک ہونا چاہے تے اللہ پاک نے حضرت امی عائشہ دے ذریعے امت تک پیغام پہنچائے نے عورت پاک کمیں ہو سکتی ہے امی عائشہ دی وجہ تو پتہ چلے کہ آقا نو علم غیب کوئی نے امی عائشہ دی وجہ تو پتہ چلے کہ آمینہ دلال نے معراج دی رات اللہ پاک نو نہیں ویکھیا ایسے کئی مسائل نے جڑے سیدہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دے کولوں پتہ چلے امی عائشہ نے بیان کیتا اگر عورت دے مخصوص ایام نے اور بیت اللہ دے طواف تو علاوہ اور سارا حج کر سکتی ہے عورت اے مسائل سانو امی عائشہ نے دسے نے رضی اللہ تعالی عنہ میرے ابیرہ توجہ میں گل مکدی مقامہ مسلمانوں آج اللہ دی قسم میرا بڑا دل کر داوے اے موضوع میں بار بار توڑیاں چولیاں دی زینت بناواں حضرت امی عائشہ توجہ کرنا غزوہ بنی مستلق دا موقع وے آقا علیہ السلام نے پرچیاں پا لیاں
نے جڑی بیوی دا نام نکلدا آقا نال لے جاندے میرے ابیرا آقا اپنیاں بیویاں دا خیال رکھ دینے حضرات کئی علماء ایسے نے 3-3 4-4 بیویاں کیتیاں 15-15 دن گھر ہی نہیں ہوندے لوگاں نو دین سنان لگے نے میرے بھائیو علماء کرام اگر بیویاں نو کیتا ہے نکاح کیتا ہے انہاں دا حق بھی ادا کرنا چاہیے کئی بندے سعودیہ دے اندر 10-10 سال تو بیٹھے نے 12-12 سال دبئی دے اندر 12-12 سال ساؤتھ افریقہ دے اندر اگر اللہ پاک نے بیوی نو مرد واسطے تسکین بنایا ہے اور مرد نو بھی بیوی دا لباس بنایا ہے اتنی دیر رہنا اے شریعت دے مخالف ہے اے معاملہ ٹھیک نہیں اللہ پاک نے شیطان بندے دا دشمن ہے اللہ پاک نے سکون بنایا انہاں دے قریب رہنا چاہیے سنیا دے درا میرے مصطفیٰ علیہ السلام نا جدو رکا پایا پرچیاں پائیاں نے حضرت سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دا نام نکل آیا آقا علیہ السلام ٹور پہ نے رستے دے اندر توجہ کرنا درا بڑی محبت نال سنیا دے درا رستے دے اندر جس علاقے دے اندر پہنچے نے اللہ پاک نے فتح عطا فرما دیتی ہے جدو فتح ہوئی ہے نا میرے آقا واپسی دا ارادہ کر لیا واپسی دا ارادہ کر لیا مسلمانوں سنے دے دارا جدو آقا واپس آئے نے مدینے دے قریب ایک جگہ تے آقا علیہ السلام نے پراؤ ڈالے آوے جدو پراؤ ڈالے آگیا فرمایا تھوڑی دیر آرام کر لو سفر ساڑا بڑا لمبا سفر سیدہ امی عائشہ فرما دیا نے میں اپنی اوج دے اندر بیٹھیاں سن جڑا ہوز سینا فرمایا میں نکلیاں ماں میرا جسم کام میں بہت زیادہ میرے ابیرا نرم وزن میں ایڈا کوئی نے سیدہ فرما دیا نے میں نکل کے قضائے حاجت واسطے چلی گئی ہوں جدو پرچی دے اندر میرا نام نکلیا سینا میں اپنی بہن اسماء بنت ابی بکر دی کول ایک سونے دا ہار لے کے آئی سا اسماء مینو ہار دے دے آج میں اپنے محبوب نال سفر کرنا چاہنی ہوں مینو ہار بڑا سونا لگ داوے اسماء میرا نام پرچی دے اندر نکل آیا اے اللہ دی قسم با امی عائشہ اے نبی دیاں بیویاں تو میں جند جان قربان کر دے اے مسلمانوں جی میں اسی اپنیاں جمن والیاں دا مامام دا احترام کرنے اسے طرح نبی دیاں بیویاں ساڑیاں ماما نے اگر اسی جمن والیاں ماما دی خاطر اپنیاں جانا دے سکنے تے اسی امی عائشہ دی عظمت دی خاطر جانا دے نظرانے میں پیش کر سکنے ساڑی ماں سیدہ عائشہ کوئی کمی نہ اٹھ کے بکواس کرے سیدہ دے بارے میرے ابیرا سی ایسیاں زبانہ خودی دے اندروں کھڑ دے مانگے میرے ابیرا جڑی زبان ساڑی ماں سیدہ امی عائشہ دے اوپر تبرہ کرے گی میرے ابیرا سنیا دے بلا بڑی محبت نال بس میں ایک ہی پیغام دے مانگا نوجوانوں تو انہوں نہیں پتا ایسا گروہ گندہ ظالم لوگ دے جڑے امی عائشہ دے بڑے بڑے الزام آج بھی لاندے دے نہ چھیڑو ہمیں ہم ستائے ہوئے ہیں مقدمے ہزاروں اٹھائے ہوئے ہیں بڑی ذلت اٹھاؤ گے اگر زبان ہم نے کھولی ساڑیاں ماما دے بارے کوئی تبرہ کرے ایسے لوگانوں دنیا تے اللہ بھی ذلیل کرے گا اسی انہوں میں چھڑاں گے کوئی نہیں جڑا سیدہ امی عائشہ تے تبرہ کرے گا اور لوگوں اے او عائشہ وے جڑی جنت دے اندر زندگی دے ایام بسر کر دیئے جدے بارے آقا فرمان دینے ما بین بیتی و ممبری روزہ تو من ریاض الجنہ فرمایا میرے ممبر تو لے کے امی عائشہ دے حجرے تک جنی جگہ اور جنت دا رب نے حصہ بنا دیتی ہے اور جڑی جنت دے اندر کھانا بناوے تو او دیتے زبان درا
راضی کرے جڑی جنت دے اندر مصطفیٰ نال زندگی گزارے تو دی زبان دے بارے زبانہ چلاویں جس ماں عائشہ نو جبریل آسمانہ تو سلام پیش کرنا وے تو اس ماں دے بارے بکواس کردہ پھر سنیا دے میرے ابیرہ سنیا دے امی عائشہ انج ہار پایا فرمان دیا نے میں قضائے حاجت واسطے گئی ہوں تے جڑا میرے آقا دا قافلہ وے اوتھے میرا ہار گریا میں واپس آ کے ہار لبن واسطے ٹر گئی ہوں تے سارا قافلہ مدینے وال جدو روانہ ہو گیا وے میرے ابیرہ فرمان دیا نے تے میں آئیاں میرا حوض کوئی نہیں جدے اندر میں بیٹھیا کر دی جاؤں میرا وزن تھوڑا سی عمر تھوڑی سی صحابہ نو ایسی کے اندر بیٹھیاں ہویاں نے فرمایا میں انج درخت دے نال ٹیک لائیے تے میں بیٹھیاں تے منو نیند آ جان دیئے سیدہ فرما دیاں نے پیچھے حضرت صفوان آرے نے تے آکے منو بے کے آمدے نے انا للہ و انا راجعون فرماتے نے انہاں منو سواری دیتی ہے تے میں صفوان دے نال انج سواری تے بیٹھیاں تے صفوان نے منو رب دی قسم اونے میرے ول ویکھیا بھی کوئی نہیں انج میں سواری تے سوار ہویاں میں مدینے وال جا رہی ہاں تے ایک مدینے دے اندر بڑے بڑے میرے مصطفیٰ دے دشمن نے میرے آقا دیاں مخالفتاں کرنے والے میرے ابیرہ توجہ کرنا دراؤ میرے آقا دے صلاۃ و سلام تے بڑے بڑے ظلم کرنے والے او دی ایک اکلڑی جان سی او دا دشمن سارا جہان سی نوجوانوں اینا دشمنیاں تو نہ گھبرایا کر ایسیاں دشمنیاں لینیاں چاہی دیاں نے جڑیاں اللہ دی توحید دی خاطر لیا جاون نبی دی رسالت دی خاطر لیا جاون اپنی امام دی حفاظت دے اندر اپنی امام دے دفاع دے اندر لیا جاون کروڑا ہاتھ کریاں لوانو تیارا جڑا تاڑی مام دے بارے ایسیاں گلہ کرے میرا کلیجہ پھٹ دے جدو امی عائشہ تے آج بھی کئی لوگ الزام دراشیاں کر دینے اسے نسل دے بچوں سنیاں دے داراؤ امی عائشہ صدیقہ سواری تے سوارنے مدینہ آگے آؤ مدینے دے اندر مستاؤ ایک مستہ نبی دا صحابی اندہ نعوذ باللہ ویکھو عائشہ صفوان دے نال آ رہی ہے ایدہ تغلط تعلق ہے صفوان دے نال انج لگ دا رستے دے اندر انہیں بڑے بڑے الزام لائے نے ایک مہینہ اوندیاں سار سیدہ امی عائشہ نو بخار ہو گیا سفر دی وجہ تو ایک مہینے تو بعد مستہ دے نال نکلیاں نے قضائے حاجت واسطے کران دے اندر بیت الخلابہ شروع مانداؤ انتظام کوئی نہیں تے مستہ دے نال سیدہ نکلیاں نے انج رستے دے اندر قضائے حاجت واسطے نکلیاں نے مستہ نو ٹھیڈا لگ گئے زمین تے گر گئیاں فرما دیاں نے مستہ اللہ تے نو برباد کر دے وے بدبختاؤ امی عائشہ فرمان دیاں نے ناؤ مستہ نبی دا صحابی بدر دے اندر جنگ لڑن والا مستہ نو کیوں بددعاواں دے رہی ہیں آنکھیا بولیے عائشہ تینوں پتہ کوئی نہیں مدینے دے اندر تیرے خلاف ایک کہرام مچیا ہویا وے مدینے دے اندر ایک قیامت برپا ہوئی ہے تیرے خلاف تے صفوان دے خلاف مدینے دے اندر پروپوگنڈا ہو رہا وے سیدہ فرمان دیاں نے میرے پیرا تلوں زمین نکل گئی ایک مہینہ ہو گیا وے آقا علیہ السلام منو صحیح بلایا نہیں کر دے میں جدوں گل سنیے آقا علیہ السلام دی بیوی سیدہ اپنے گھر دے اندر آئیاں نے تے آکے مصطفیٰ نو کہندیاں نے سونیاں ازمان واسطے فرمان دیاں نے فرمایا اللہ دے پیارے نبی دی میرا دل کر دے میں
میں اپنے بابا ابو بکر نو مل کے آواں آقا فرماندے نے جا ٹر جاؤ تے سیدہ دیاں اکھاں برسیاں جدوں بھی میں پوچھیا کر دی سم اپنے بابا دے گھر جانا تے میرے آقا مینوں اجازت نہیں دیا کر دے سن فرمایا کر دے سن ایسا میں تیرے نال جاواں گا میرا دل نہیں لگدا جدوں نبی پاک نے آکھیا جا ٹر جاؤ تے میرے دل دی دنیا ویران ہو گئی میں تے مصطفیٰ تو علاوہ آج تک کسے نو ویکھنا میں گوارا نہیں کیتا جدوں بیوی محبت کرے اپنے خامد نال دل و جان تو بیوی نیک ہوئے اپنی جان تو زیادہ اپنے خامد دی خدمت کر دیجئے بیوی نیک ہوئے اپنی زندگی واسطے کام دعاواں کر دیئے اپنے خامد دیاں خیرہ منگ دیجئے جمعے تو پہلے کے جگہ تے میں بیٹھا جاؤ حافظ عدن صاحب بیٹھے میں نو ایک فون آیا میری بہن رو کے آمدی حضرت جی میرے خامن دے گردے خراب ہوئے نے دعا کرے آجے میں اپنے ٹیسٹ کروان جا رہی ہوں میرا گردہ میں آکھے میرے خامد نو دے دیو نا محبت ہوندی ہے وفا ہوندی ہے بیوی دی جدو بیویاں نیک ہوا تے اللہ خامن دے کاروبار اندر برکت فرما دیندا رے امی ایشا نے جدو اپنے بابا دے گھر دے اندر آئیاں نے تے باپ صدیق نکرے بے کے قرآن پڑھ دیاں روئی جا رہے نے امی ایشا دی اماں ایک نکر دے اندر بیٹھیاں ہوئیاں نے تے آکے آندیاں نے بابا تُسی میرے محبوب نبی نو دسو تو اڈی ایشا انج دی نہیں فرمایا میری بیٹی ایشا لوکاں نے کہنے باپ تے صفائیاں دے آئی کر دینے آکے اماں تُسی نبی پاک نو دسو نا تو اڈی بیٹی ایشا انج دی نہیں آکے اللہ تے فیصلہ سوٹ دے سیدہ امی ایشا مسلح لے آوے تے اپنے کر دیئے کنو کر دے اندر بیٹھ جام دیا نے مسلمانوں کسے عزتدار خاتون تے الزام لگ جاوے اونا دیا نیندرہ اڑ جام دیا نے او تے رات رب دے سامنے رو رو کے ترلے پان دیا نے اے میں کسے دی بیٹی تے الزام تراشیاں نہ کریا کر اے ماں باپ ساری زندگی دے اندر کسے نو مو وخام دے قابل نہیں جرین دے جدے تے اٹھ کے الزام لا دے میں سیدہ مسلح تے بیٹھیاں نے تے اللہ دے سامنے رو کے آمدیاں نے اللہ سونیاں اے ہائی کورٹ تے ناراض ہو گیا وے آج میں سپریم کورٹ دا دروازہ کھڑکا مانگی جتھو آدم می روم دے رے جتھو مانگ دے رے جتھے نبی یونس آکے روم دے رے جتھے ابراہیم خلیل اللہ روم دے رے جتھے اسماعیل ذبیح اللہ روم دے رے آج میں او دے دروازے تھے آئیاں جتھے موسیٰ روم دے رے جتھے عیسیٰ روم دے رے جتھے مصطفیٰ روم دے رے نے آج میں او دے دروازے تھے آئیاں جڑا مالک کسے نو کھالی نہیں موردہ جڑا دل دیاں آساؤ امیدانو سن لینداوے جڑا بادشاہ دلام دے راز جانن والا رو رو کے امدیاں نے میرا دن گزر گیا رو رو کے میری رات گزر گئی ہے بڑے بڑے منافقین دا پروپوگنڈا بڑے بڑے مسلمانوں پریشان کر دیندہ دے 30 دن گزر گئے نے میرے آقا علیہ السلام سیدہ حضرت امی عائشہ دے گھر دے اندر آئے نے میرے ابیرہ گل سنے آمدے دارا کدی علی نو پوچھ دینے علی تیرا عائشہ دے بارے کی خیال ہے کدی کسے نو پوچھ دینے عائشہ کی میں دی ایک دن ایسا آیا وے آقا علیہ السلام نے سارے صحابہ دی جماعت نو بٹھا لیا آکے دسو میں عائشہ دے معاملے دے اندر بڑا پریشان جنہیں نبی نے محبت سیدہ عائشہ نال کی تھی کسے نال نہیں کی تھی مینو عائشہ دے بارے رائے دیو نا ہاں میرے ابیرہ ایک بولن والا بولے آؤ لوگوں ایک اونے جنہوں لڑ کعبے دا میرے نبی نے پھڑ کے منگے آؤ اللہ عمر دے دے یا عمر دے دے حضرت عمر کھڑے ہو جام دینے آکے آم دینے اللہ دے پیغمبر دسو اللہ نے توڑی
اے تواڈے سامنے تصویراں لیان والا کون ہے؟ آکھیا جبریل لے کے آندا رہیا۔ فرمایا اللہ رشتہ کروان والا، اور جیڑا تواڈے چہرے تے اے مکھی بیٹھانا پسند نہیں کردا تے غلط بیوی دا انتخاب رب نہیں کر سکدا۔ میرے ابیرا آقا علیہ السلام نے سنیا، فرمایا سونیا تسی پریشان نہ ہویا دے، آج تو بعد جیڑا بولے گا اے نوجوانوں ساڑی جماعت دے اندر ایسا دلیر ایک بندہ بھی ہونا ضروری ہے۔ اے ڈر پھوک بندے دی کوئی زندگی نہیں دے، اے دلیر بندیاں دا نام ہوندا دے وہ مرد نہیں جو ڈر جائے حالات کے خونی منظر سے، اور جس دور میں جینا مشکل ہو اس دور میں جینا لازم ہے۔ اے دین دی خاطر ڈٹ جایا کر، اے بزدلانوں کوئی یاد نہیں جے رکھ دا، اے دلیران دا قیامت تک نام رہندا رے۔ علامہ احسان الہی ظہیر دا نام چمک رہا وے، اور جنہیں بڑے بڑے حکمراناں دے سامنے جو چھاتی نو چوریاں کر کے اللہ دی توحید دا نغمہ گاندے رہنے، اور بڑے بڑے ایسے علماء اور دلیر بنیا کر دین دے معاملے دے اندر۔ اور سیدہ امی عائشہ صدیقہ دیوار عمر نے گلاں کی تھیاں نے، آقا چل دے گھر دے اندر آئے نے، اور 30 دنوں تو بعد سیدہ حضرت عائشہ دے گھر دے اندر میرے ابی رماؤ آواز دین دی عائشہ نبی پاک باہر آئے نے۔ سیدہ اندروں اٹھ کے چار پائی تے آئیاں تے میرے آقا بیٹھے نے تے میرے محبوب دا چہرہ ویندے نے۔ کیسا مندر ہوئے گا، 30 دن گزر گئے جو سیدہ نے میرے نبی دے بزوہا دے چہرے نو آکے ویکھے آؤ، اکھاں برس گئیاں میں ترس گئی سا بزوہا دے نبی دا چہرہ ویکھن واسطے جو نظرہ نل نظرہ ملیاں بن دیکھے فدا ہے ہر کوئی، دیدار کا عالم کیا ہوگا جب زلف کا ذکر ہے قرآن میں، رخسار کا عالم کیا ہوگا۔ جو سیدہ آکے بیٹھ جاندیاں نے میرے نبی دا ہاتھ پکڑیا وے تے میرے آقا فرماندے نے ایسا گل سنیا دے مسلمانوں، آقا فرماندے نے ایسا اگر تیرے کولوں غلطیاں ہوئیاں نے تے رب کولوں معافی مانگ لے تے انج ہاتھ چھڑیا سیدہ عائشہ نے تے اپنا چہرہ پیچھے کر لیا۔ سونیا سارا زمانہ گلاں کردا تہاڈی گل نے مینوں بڑی تکلیف دتی ہے، اللہ دے پیغمبر میں ایسا آج تک تہاڈے تو علاوہ کسے نو ویکھیا بھی کوئی نہیں۔ فرمایا میرے سونیا ایسا تسی جڑی گل کیتی ہے سارے مدینے والے دیاں گلاں ایک پاسے تہاڈی گل نے میرا کلیجہ چیر کے رکھ دیتا میرے سونیا، تسی تے میرے بچپنوں میں جان دے ہو تے تہاڈے تو علاوہ کدی کسے نو ویکھیا بھی کوئی نہیں تے میرے آقا علیہ السلام نو رو پے سیدہ امی عائشہ نو انج ایک دم پریشان ہو کے سیر تے ہو کے بیٹھ جاندیاں نے تے میرے آقا علیہ السلام دی انج پیشانی تے پسینہ آیا میرے ابیرا میرے آقا وال سیدہ امی عائشہ نے ویکھیا وے میرے ابیرا تے سیدہ دا رونا مک گیا، پتہ لگ گیا وے کہ میرے نبی تے وحی دا نزول ہو رہا وے۔ میرے ابیرا توجہ کرنا، وحی آئیے تے قرآن اللہ دا فرمایا قرآن دیاں ایتاں آئیاں نے تے میرے اللہ نے سیدہ دیاں گواہیاں دیتیاں نے۔ فرمایا قال سبحانک ھذا بہتان عظیم، فرمایا میرے سونیا جبریل آئے نے آکھیا سونیا ایسا پاکے اے منافقان دا پروپوگنڈا وے۔ آقا علیہ السلام دی طبیعت ناساد ہوئی ہے، آقا دی بیوی جلدی نال اگے آئیے آکے اپنی چادر نال نبی پاک دی پیشانی نو صاف کیتا، فرمایا سونیا کفیت وحی والی آکھیا ایسا تیری عظمت تو میں صدقے جاواں میری حمیرہ اے میری عائشہ
عائشہ اللہ نے تیری پکیزگی دے اندر 18 ایتاں قرآن دیاں نازل کر دیتیاں نے میرے ابیرا لوگو ایویں کسے دیاں گلاں اندر آ کے اپنی بیوی تے الزام درازیاں نہ کریا کر ایویں محلے دارم دیاں گلاں اندر آ کے اپنی بیوی دے بارے انج دیاں گلاں نہ سنیا کر اے بیوی جیڑی ہے مرد دا لباس ہوندی ہے مرد بیوی دا لباس ہوندا وے اپنی بیوی کوئی گل کرے تے تحقیق کرنا بھی ضروری ہوندا رے بڑے بڑے منافقاں دا پروپیگنڈا بڑے بڑے معصوماں نو پریشان کر کے رکھ دیندا رے امی عائشہ دی عظمت حضرت یوسف تے الزام لگے دودھ پیندا بچہ بولدا وے مائی مریم تے الزام لگے میرے ابیرا دودھ پیندا بچہ بولدا وے بڑے تے الزام لگاؤ بڑے بڑے جانور بول دینے واہ ایسا میں تیری عظمت تو صدقے جاواں تیرے تے الزام لگا نہ بچہ بولیا نہ جانور بولیا وے اللہ نے عائشہ تے الزام لگا رب کائنات آپ ہی بول پہ امی عائشہ دی عظمت دے اندر اسے واسطے میں کہنا لوگو آقا دے پسینے نو امی عائشہ نے صاف کیتا مینوں یاد آگے حضرت قاری عبدالحفیظ فیصل آبادی ساری زندگی امی عائشہ دی شام دا ترانہ گایا تے دعا کریا کر دے سن اللہ مینوں موت آئے تے جس دن امی عائشہ وفات پا گئیاں اللہ مینوں اسے دن موت آوے میرے ابیرا حضرت قاری عبدالحفیظ اللہ جتھے لیٹے نے اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنا دے بڑے صدیاں دے بعد ایسے لوگ پیدا ہوندے نے قاری عبدالحفیظ فیصل آبادی صاحب ورگے پڑھیا کر دے سن کچھ ایسے بھی لوگ اٹھ جائیں گے اس دنیا سے کچھ ایسے بھی لوگ اٹھ جائیں گے اس دنیا سے جنہیں ڈھونڈنے نکلو گے مگر پا نہ سکو گے کچھ ایسے بھی لوگ اٹھ جائیں گے اس دنیا سے جنہیں ڈھونڈنے نکلو گے مگر پا نہ سکو گے کلیوں کو میں سینے کا لہو دے کے چلا ہوں کلیوں کو میں سینے کا لہو دے کے چلا ہوں گلشن کی فضا مجھے یاد کرے گی اللہ جتھے قاری صاحب لیٹے نے قرآن پڑھیا کر دے قالو سبحانکا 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 قالو سبحانکا ہادا بہتان عظیم اللہ اللہ قرآن پڑھیا کر دے حضرت قاری عبدالحفیظ صاحب فیصل آباد قرآن پڑھنا بڑا پیارا میٹھا انداز فرماندے نے یا نساء النبی لستن کواحد من النساء ان اتقیتن فلا تخزانا فلا تخزانا اللہ میرے بھائی مرزا حسنین صاحب دی محبت قبول فرمائے قاری صاحب دا میٹھا انداز بڑی محبت نال سنیا نے یا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیتن فلا تخزان بالقول فیطمع الذی فی قلبه مرض وقلن قولا معروفا
معروفا اسے واسطے میں کہنا آقا دے پسینے نو اما ایشا نے صاف کیتا اللہ میرے بیرام دا اونا قبول فرمائے سنیاں دے میرے بھائی عمران گجر صاحب رات نہ کل افطاری کیتی میں دعوت دیتی تشریف لے آئے اپنے ویرا ساتھیاں نو بھائی مدثر صاحب میرے بھائی عثمان صاحب بنگلہ گگیرہ تو آئے نے میرے بھائی سجاول صاحب بابر صاحب اے سارے احباب زہیب صاحب رانا عبدالقیوم دیگر اللہ پاک نہ سب دا اونا مل بیٹھنا قبول فرمائے آخری محبت والی گل جڑا ماں عائشہ نال محبت کر دا میرا اللہ دی قسم میں باوجو ممبر تے کھڑا ہوں میرا دل کر رہا میں تہجد دا ویلا جدوں میں اے پیا پڑھنا سا سیرت عائشہ تے میں پڑھ دیاں رب دی قسم باوجو ممبر تے کھڑا میری آنکھاں برس گئیاں یہ کیسے کیسے معصوم لوگاں تے لوگ الزام لا کے زندگی ویران کر کے رکھ دیندے نے میاں بیوی دے اندر جدائیاں پا دیندے نے اللہ اللہ محبت دی گل آقا دے پسینے نو مائی عائشہ نے صاف کیتا ان تسی سبحان اللہ کہہ کے اپنا اپنا حصہ پایا جے مینوں پتہ لگ جائے گا تسی اماں نال پیار کرنے والے لوگ بیٹھے ہو سمندری والے ہو میں تہاڈی عظمت نو سلام پیش کرنا جنگل دے اندر منگل لایا جے وہ آخر تک صاف تے میرے ویر بیٹھے سنیاں دے بڑی محبت نال آقا دے پسینے نو اما عائشہ نے صاف کیتا تائیوں عائشہ دی چادر دا تائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا تائیوں عائشہ دی چادر دا مینوں ایک بندہ کل پیا کہندا سی ایس مجلس اندر بیٹھا ہوندا حضرت جی فیصل آباد والے لوگ سبحان اللہ کہندے نے تہاڈی مسجد دے لوگ سبحان اللہ نہیں کہندے مینوں بڑا دکھ ہویا ہن بولیا جے آقا دے پسینے نو اما عائشہ نے صاف کیتا تائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا تائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا عرشاں اتو مولا نے لوگوں دتیاں گوائیاں نے عرشاں اتو مولا نے لوگوں دتیاں گوائیاں نے میرے سونے دی بیوی دا ان سارے حصہ پا کے بولے آجے بڑی محبت نال عرشاں اتو مولا نے لوگوں دتیاں کمائیاں نے میرے سونے دی بیوی دا میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا اللہ پاک جتھے سیدہ امی عائشہ لیٹھیاں نے اور جنت دا حصہ ہے جنت البقیع دے اندر اور لوگوں میرے مصطفیٰ علیہ السلام دی ذات سب ذاتاں چو آلہ تے میرے مصطفیٰ دی بات ساریاں باتاں چو آلہ سبحانک ہذا بہتان عظیم سیدہ امی عائشہ تے نبی دی بیوی تے الزام لگا سورۃ النور دیاں 18 ایتاں رب نے نازل کر کے دسیا کہ نبی دیاں بیویاں پاک نے تے ساری کائنات دے مومنات دیاں ماما نے جڑا ماما تے شک کردا او حلال دا نہیں ہو سکدا جڑا اپنیاں ماما دے بارے بہتان تے زبان درازی کردا حضرات اسی زندہ رواں گے اے
اہل بیت دا محبت اہل بیت نال محبت کر دے رواں گے جب تک ساڈے جند اندر جان رہے گی منہ اندر زبان رہے گی اہل بیت دا بھی ذکر ہوئے گا نبی دیاں بیویاں دا بھی ذکر ہوئے گا میں تے نوکر ہاں محبت نال بولو سبحان اللہ میں تے نوکر ہاں نبی دی آل دا میں تے نوکر ہاں نبی دی آل دا سارے سید بنے نے سنیا دے بڑی محبت دا جملہ سنیا دے دراؤ ہر کوئی سید کہندا اے اصلی سید کون محبت نال سنیا دے دراؤ ہر کوئی اپنے آپنوں سید کہندا اے اصلی سید کون ہے آ سن حدیث پیغمبر دی تیرے توپ جان سارے دونے تکریم ہے لازم سیدان دی پر سید ہندا کون ہے آ سن حدیث پیغمبر دی تیرے توپ جان سارے دونے تلیاں تے چک کے حسن نو تے میرے نبی لگے اے فرمانے اے پتر میرا سید ہے دسو اس تو سونا کونے میں تے نوکر ہاں نبی دی آل دا میں تے نوکر ہاں نبی دی آل دا اللہ بیران دی محبت قبول فرمائے سنیا دے میں تے نوکر ہاں نبی دی آل دا میں تے نوکر ہاں نبی دی آل دا پھلاں دیاں ہندیاں نے کئی قسماں کئی کلر تے کئی ڈیزائن انہاں دی رنگت تک تک کے پئی ہندی دنیا فینے دو پھول جگتے ایسے نے جڑے میرے نبی دے دل دا چین ایک پھول دا نام حسن یارو تے دوجے پھول دا نام حسین میں تے نوکر ہاں نبی دی آل دا اللہ سانو زندہ رکھے آل رسول دی محبت اندر آخر دعوان